اگ دی پوجا کرنا لے سیدہ دی پردے دی حالت اندر ہے کیونکہ بچے بکھے میں بچیاں بکھیاں نے اے مائے نا کس ماں دا دل کر دائے میریاں بچیاں بکھیاں رویں کس ماں دا دل کر دائے میرے بچے بکھے رویں سیدہ دی بولی اس مجوسی نو کہندی ہے اوے مجوسیاں اگ دی پوجا کرنا لے میں تینوں صرف اپنا تعارف کرانا چاہنی ہاں میرا تعارف سننا چاہنا ہے میرا تعلق نبی دے گھرانے نال میرا تعلق آل رسول دے گھرانے دے نال مینوں کوئی کھانا سے چیز دے میریاں بچیاں بکھیاں نے میرے بچے بھوکے نے ہن مجوسی نے جدوں یہ گل سنی ہے اے نبی دی آل کی ہویا جے اساں انہاں دے نانے دا کلمہ نہیں پڑھیا اے نبی دی آل مجوسی نے دوڑ لا دتی ہے اپنے گھر جا کے اپنی بیوی نو کہندا ہے ایک کمرہ صاف کر اونوں اچھے طریقے دے نال اس کمرے دی صفائی کر بیوی بولی آندی ہے کی گل ہے کیوں کمرہ صاف پیا کرانا ہے اگوں مجوسی بول کے آندا ہے میں کمرہ تاں صاف پیا کرانا وا میں اللہ دے آخری نبی دی آل نو لے کے آنا ہے میں اللہ دی آخری نبی دی آل نو لے کے آنے میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو ہن جدوں کمرہ صاف کرا دیتا گیا وے مجوسی دوڑ دا گیا وے جا کے کہندا ہے آندا سیدزادی ہے تیرے بچے کتھے میں آندھی بچے مسجد اندر نے میں جانا ماں توڑے بچیاں نو لے کے آنا ماں ان مجوسی گیا وے سیدزادیاں نو نال لے کے سیدزادی نو نال لے کے اپنے کمرے اندر داخل کیتا ہے اپنی بیوی نو بول کے آندا ہے اینا دی بے ادبی نہ کری جتنی عزت ہوندی ہے اینا دی عزت کر جتنا احترام ہوندا ہے اینا دا احترام کر اینا دا نانا نبیاں دا سردار اینا دا نانا نبیاں دا سردار اینا دا بابے دا نا علی ہے میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو حضور دی بزم چاہ کے بہنا لیو اے در جناب آلہ ان او جیڑا مال و دولت آلہ سی جیڑا ہے تے مسلمان سی پر سیدزادی کھل کہندہ سی کوئی گواہ پیش کرنا واقعتاً تو سیدزادی ہیں کہ نہیں ہے ان رات پہ گئی خواب اندر ویندہ کیے خواب اندر ویخدہ پہ آئے قیامت قائم ہو گئی ہے قیامت قائم ہو گئی ہے میری سرکار اپنے صحابہ نل چل دے پئے نے حضور اپنے صحابہ نل جا رہے نے کریم اپنے صحابہ نل جا رہے نے انہیں ویخدہ پہ آوے حضور صحابہ نل جا رہے نے میری سرکار فرمان دے نے فرمایا صحابہ او جیڑا جنت ویچ او جیڑا جنت اندر محل ہے او میرے ایک غلام دائے او میرے ایک نوکر دا محل ہے ان ایک ہوئی بول کے آندہ تے خواب پیا بیخ دائے بول کے کہندہ ہے آندہ سونے میں بھی تے مسلمانیاں نا میری سرکار نے فرمایا اگر تو مسلمان ہے تے گواہ لے کے آ اگر مسلمان ہے پھر گواہ پیش کرنا ان جناب اللہ یہ تو یہ دی آنکھ کھلی ان دوڑا لگ گئیاں ہیں او سیدزادی کس گھر اندر رہندی ہے آل رسول تے گھرانے والے کس گھر اندر رہندے نے انہوں پتہ چلیا فلاں مجوسی دے گھر نبی دی آل پئی رہندی ہے انہیں جا کے دروازے تے دستک دیتی ہے تے بول کے کہندا ہے نبی دی آل نو میرے حوالے کر دے جتنے پیسے لینے نہیں لے لے اگوں مجوسی بول کے آندا میں نو پیسے نہیں چاہیے دے میں تے نبی دی آل دی خدمت کرنی ہے یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ
نا یاد ہے جنوں یاد ہوئے آکھے جنوں یاد نہیں آقا حسین دا زمانہ بے شک چپ روے جنوں یاد ہے او آکھے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کے طیبہ تیرا کربے کو جانا یاد ہے پڑھو نبی دے نواسے دا نالو اللہ دی قسم اٹھا کے آنا نبی دیال دا جڑا ذکر کر دائیں ایتھے بھی کامیاب ہے اگے بھی کامیاب ہے جنہیں نبی دیال دا ذکر کرے گا رب کعبہ دی قسم اٹھا کے آنا مر کے جس قبر وچ جانا ہے جتھے کسے نہیں آنا اوتھے حسنین دے نانے آ جانے اوتھے میرے نبی آ جانے پھر مل کے آکھو نا یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اور حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں کیونکہ نہر پہ عباس کا بازوں کٹانا یاد ہے نہر پہ عباس کا بازوں کٹانا یاد ہے اور قرآن سے ہے نسبت تیری اور نعت کے قرآن تو کیونکہ چڑھکنے دے پر تیرا قرآن سنانا یاد ہے سمجھو یا نہ کیا پیا چڑھ کے دے پر تیرا قرآن سنانا یاد ہے ایک دفعہ بادو اینج کر کے آکھو یا حسین ابن علی تیرا زمانہ اللہ رب العزت دی حمد و ثنا نبی اکرم نور مجسم شافی روز جزا امام الانبیاء سرور سروران حبیب کبریاء جناب احمد مجتبہ سردار مکہ المکرمہ والی مدینہ المنورہ بے قصوں کے قص بے بسوں کے بس بے سہاروں کے سہارا بے چاروں کے چارہ سب اسراد دلہا میرے توڑے کریم آقا حضرت محمد مصطفیٰ
صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حضور ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایت واجب الاحترام قابل احترام عزیزان نزی وقار آج دی اے محفل ذکر اہل بیت میرے بہت عزت لائق بھائی ملک ثناء اللہ صاحب آپ دے گھر اندر اے محفل پاک سجی ہوئی ہے جدے اندر میں اور تسی جمع ہوئے دعائے اللہ کریم ملک صاحب دی محفل سجانا اپنی بلند بارگاہ اندر قبول و منظور فرمائے اللہ تعالیٰ انہاں دے گھر بار دی خیر فرمائے انہاں دے گھر نو حاسدین دے حسد تو محفوظ فرمائے شریکان دے شر تو محفوظ فرمائے میرے بہت عزت دے لائق خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری مجاہد نقشبندی صاحب آپ تشریف فرمانے میرے بہت عزت دے لائق بڑی محبت کرن والی شخصیت خطیب اہل سنت حضرت علامہ مولانا پروفیسر بلال نذیر صاحب دامت برکاتہم العالیہ آوی تشریف فرمانے میرے بہت عزت دے لائق بڑی محبت کرن والی شخصیت ثناخان مصطفیٰ میرے بڑے بھائی بڑی محبت کرن والے بھائی صبغت اللہ نقشبندی صاحب آوی تشریف فرمانے بھائی میرے بہت عزت دے لائق بھائی احسان اللہ چشتی صاحب آوی تشریف فرمانے میرے بہت عزت دے لائق بڑے بھائی یوسف حمدمی صاحب آوی تشریف فرمانے قاری صاحب تشریف فرمانے جننے بھی احباب ایتھے تشریف فرمانے جنہ دے نا آئے بھائی عبد الرحمن صاحب بھائی شباز صاحب جننے بھی احباب آئے میں دعا گو ہاں اللہ تعالیٰ سانو سارے آنو ذکر اہل بیت سن کے عہدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے بلا تخیر اپنی میں گفتگو دا آغاز کرنا صرف چند بندے ایسے ہیں نے جیڑے اس ماحول نو ڈسٹرب کرتے نے پہ ہے وہ نوجوان نے تو میں ویخنا انال ہے سا پیا لیکن میں ہلے ان ویخدا انال نہیں پیا پر میں انی گزارش کراں گا وہ سدھے ہو کے بہ جو نبی دی آل دا ذکر ہے نبی دی آل دا ذکر ہے ادب دے نال بہو کتے ردے نہ جائے ہو تے نبی دی آل دا ذکر ہوئے تے توجہ نال سننا چاہیے ہے توجہ دے نال سننا چاہیے ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لے ہو حضور دی بزم میں چاہ کے بہنا لے ہو میں جڑی خطبے دے اندر آیت کریمہ پڑھی بارہا مرتبہ علماء کو لو تساں ایدہ ترجمہ سماعت کیتا بارہا مرتبہ تساں علماء کو لو ایدی تشریح سماعت کیتی رب کائنات نے مالک کائنات نے راضی کے کائنات نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت جیڑے بندے پہنچ گے پچھو ویندے نے لنگر جدوں آئے گا نا میں تانوں سب تو پہلے دساں گا لنگر آیا ہے پر لے نہیں ہونا جدوں آئے گا پھر آکھاں گا میں قرآن پڑھنا پیا کچھ لوگ پیچھے پہنچ گے ویکھدے نے قرآن پڑھنا پیا جتھے قرآن پڑھیا جائے اسے رب دی رحمتاں نازل ہوندیاں نے اسی پھر بھی اس چیز در گزر پہ کرنے ہیں میں پھر قرآن پڑھن لگا رب کائنات نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت رب کائنات نے فرمایا سونا نبی تھوڑی آواز اونچی کریا جائے رب کائنات نے فرمایا سونا نبی میں رب دا ارادہ ہے وے رب چاہندا ہے وے نبی دے گھر والیاں تو ہر نپاکی نو دور کیتا جائے ہر نپاکی نو دور کیتا جائے انہاں نو خوب ستھرا کر کے انہاں نو پاک کر دیتا جائے اے کون فرما رہے ہیں رب فرماندا پیا ہے نبی دے گھر والیاں تو نپاکی نو دور ہٹا دیتا جائے انہاں دے قریب نپاکی نہیں آ سکدی جدوں بھی آئے گی کوئی پاک چیز نیڑے آئے گی جدوں بھی آئے گی کوئی پاک چیز نیڑے آئے گی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں بارہا مرتبہ علماء کو لو تساں سنیا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو مینوں اے نہیں پتا ایتھے کیڑا کس عقیدے دے نال تعلق رکھدا ہے کس مسلک دے نال تعلق رکھدا ہے اور نہ ہی مینوں کوئی ضرورت ہے کہ کسے نوں میں ٹارچر کراں کہ فلانا انج کردا ہے ٹمکانا انج کردا ہے بس میں تانوں تھوڑا جہا سمجھانا چاہنا اگوں ہر بندے نوں رب نے عقل دتی ہے ہر بندے نوں دماغ دیتا ہے سوچنا تو انہیں اپنی سوچ دے مطابق ہی ہے نا رب کائنات نے فرمایا اے او گھرانا ہے جنہاں دے نیڑے نپاکی آ نہیں سکتی جنہاں دے نیڑے نپاکی آ نہیں سکتی اچھا امام حسن دے قریب نپاکی آ نہیں سکتی امام حسین دے قریب نپاکی آ نہیں سکتی سیدہ پاک دے قریب نپاکی آ نہیں سکتی علی پاک دے قریب نپاکی آ نہیں سکتی کیوں نہیں آندی کیونکہ حضور دی اہل بیت ہے حضور دی اہل بیت ہے جڑے سبحان اللہ کہندے نے انہاں نوں سلام آنا جڑے چپ بیٹھے نے انہاں کے بھی گزارش ہے نبی دی آل دا ذکر سن کے اونچی آکھیا کرو سبحان اللہ نبی دی آل
امام حسن پاک نے امام حسین پاک نے اچھا آقا امام حسن نو مقام ملیا تے حضور دی وجہ تو حضور دی وجہ تو آقا حسین نو مقام ملیا تے حضور دی وجہ تو سیدہ طیبہ طاہرہ عابدہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ نو مقام ملیا تے حضور دی وجہ تو حضرت مولا علی شیر خدا حیدر قرار رضی اللہ تعالیٰ عنہ آپ نو مقام ملیا تے حضور دی وجہ تو اچھا اینا تو نپاکی دور کیتی گئی نپاکی اینا تو دور کی تھی امام حسن تو نپاکی دور ہے امام حسین تو نپاکی دور ہے جملہ سماعت کرے آجے حضرت مولا علی تو نپاکی دور ہے حضرت فاطمہ تو نپاکی دور ہے مطلب ہے یہ اینا تو نپاکی دور ہے نا بدرجہ اولا حضور تو نپاکی دور ہے بدرجہ اولا حضور تو نپاکی دور ہے اینا دے نیڑے نپاکی آ نہیں سکتی پھر واقع نہ آلہ گرہن ہے رب فرماتا ہے اینا دے نیڑے نپاکی آ نہیں سکتی ہن میرا جملہ سماعت کرے آجے جدے سینے جا کے لگے تے بولے آجے سبحان اللہ ویکھنا اے وے کیڑا سن کے بول دا کیڑا نہیں بول دا رب نے فرمایا اینا دے نزدیک نپاکی آ نہیں سکتی سونیا تیرے نیڑے بھی نہیں آ سکتی تیری آل دے نیڑے بھی نپاکی آ نہیں سکتی پھر جیڑے 1400 سال تو یار نہ لیٹے نے او بھی پاک نے جیڑے 1400 سال تو حضور نہ لیٹے نے او پاک ہے نے رب نے نال سلائے نے نا بولو سبحان اللہ وہ نیڑے ہے نے تے تاں باسے نا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں پتہ چلیا اینا دے نیڑے نپاکی آ نہیں سکتی پھر میں اونا دی شان کی بیان کر رہا ہوں جنہ دی پاکی اللہ دا قرآن بیان کرتا ہے میں اونا دی کی عظمت بیان کر سکنا جنہ دی پاکی اللہ دا قرآن بیان کرتا ہے جنہ دی عظمت اللہ دا قرآن بیان کرتا ہے لیکن سنیوں ایک گل یاد رکھیا جے جیڑا بندہ نبی دی آل نال پیار کرتا ہے نا نبی دی آل دے نال ایتھے بھی کامیاب ہے مار کے قبر کے جانا ہے اوتھے بھی کامیاب ہے بلخ شہر ہوئے بلخ شہر دا رہن والا ایک سید زادہ ہے سید ہے سید وے ویلا آیا سیدزادے دا وصال ہو گیا ان جیڑا سیدزادے دی بیوی ہے نا انہیں اپنے بچیاں نو نال لیا اپنیاں بچیاں نو نال لیا سر تے شوہر ہوئے تے بہار ہوتی ہے سر تے باپ ہوئے تے بہار ہوتی ہے ان بیوی نے نا بچیاں نو نال لیا تے سمرقند آ گئی اپنے بچیاں نو مسجد دے اندر بٹھا چھڑیا بچیاں نو بٹھا کے تے سیدزادی پردے دی حالت باہر نکلی کہ بچیاں نو بٹھا کے کہن دی یہ بچیاں تسی ایتھے بہو میں باہر جانی ہاں میں کسے نو جا کے داسنی ہاں ساڑھا گھرانہ بڑا حالا ہے تو میں تھوڑے کھانے دا کوئی احتمام کر دیا میں جانی ہاں تے کھانے دا احتمام کر دیا توجہ دے نال سنیا جے انہوں جنابے والا جیڑی سیدزادی ہے جیڑی جنابے والا میرے نبی دی آل وچوں ہے سیدزادے دا وصال ہویا سیدزادی نے اپنے بچیاں نو نال لے آئے تے سمرقند آ گئی ہے ان اپنے بچیاں نو مسجد دے اندر بٹھایا ہے ہم دیئے بچے ایتھے بہ جاؤ میں کھانے دا انتظام کرنی میں کسے نو جا کے آنی سانو کوئی کھانا سے چیز دے ان سیدزادی پردے دی حالت اندر باہر نکلی ہے وہ لوگوں سیدزادی پردے دی حالت باہر نکلی ہے سیدزادی ویندی کی ہے ایک ایسی جگہ ہے جتھے جناب اعلیٰ لوکاں دا رش لگا ہویا ہے ایک مالدار لوکاں نو مال پیا تقسیم کردا ہے لوکاں نو مال پیا دیندا ہے سیدزادی پردے دی حالت گئی ہے اس مالدار نو جا کے آندی ہے تیرے کول بڑا مال ہے تیرے کول بڑی دولت ہے پر میں تیرے کول تاں آئی ہاں سیدہ زہرا پاک دیاں بچیاں بکھیاں نے میرے بچے بکھے نے سیدزادے بکھے نے تیرے کول بڑا مال ہے تھوڑا جیا کھانا دے دے نبی دی آل نو جا کے کھلانا ہے سیدزادیاں نو جا کے کھلانا ہے سیدزادیاں نو جا کے کھلانا ہے ہون جدی اتنی گل کیتی ہے سیدزادی بولی بول کے کہندی ہے اسی کسے کلو صدقہ نہیں لیندے اسی کسے اگے جولیاں نہیں پھیلاندے کیونکہ ساڑا گھرانہ ہوئے ساڑا گھرانہ ہوئے ساڑا گھرانہ ہوئے جس گھرانے اگے اے ساری کائنات آگے
अपनियां चोलियां फिदा लैंदी है। इन्हों अगे बिठाओ आप। हुण सैयदा दी बोली बोल के कहती है असी सदका नहीं खा सकते, साडा घराना जिन्हां दा सदका कायनात खा रही है, जिन्हां दा सदका कायनात खा रही है। मेरे करीम आका अलैहि सलाम दे गुलाम हुण ओ जेड़ा माल वाला सी, ओ जेड़ा वडेरा सी जिहदे कोल बड़ा माल सी, अगों बोलिया ते बोल के आंदा है अगर तू सैयदादी है फिर कोई गवाह लेके आ, अगर वाकई सैयदादी है फिर कोई गवाह पेश करना। हुण सैयदादी बोली बोल के कहती है हले मैं समरकंद आई हाँ, इत्थे मैनू कोई नहीं जानदा, मैं किसे नू नहीं जानदी। बहरहाल जदों उन्हें गवाह मंगया सैयदादी ने उहदे कोलों हुण कोई चीज का मुतालबा नहीं कीता। सैयदादी वापस आ गई है, दर्दे दिल रख के जुमले सुनिया जे। सैयदादी वापस आ गई है एक उच्ची जगह ते, कारी मुजाहिद साहब एक उच्ची जगह ते एक अग की पूजा करने वाला बंदा बैठा है, मजूसी आखिया जाता है उन्हों, अग की पूजा करने वाला। सैयदादी पर्दे की हालत अंदर है क्योंकि बच्चे भुखे ने, बच्चियां भुखियां ने। मां ना किस मां का दिल करदा है मेरिया बच्चियां भुखियां रवें, किस मां का दिल करदा है मेरे बच्चे भुखे रवें। सैयदादी बोली उस मजूसी नू कहती है ओए मजूसिया अग की पूजा करने वाला मैं तेनू सिर्फ अपना तारफ कराना चाहनी हाँ, मेरा तारफ सुनना चाहना है। मेरा तल्लक नबी दे घराने नाल, मेरा तल्ला खाले रसूल दे घराने दे नाल, मैनू कोई खाने वास्ते चीज दे, मेरिया बच्चियां भुखियां ने, मेरे बच्चे भुखे ने। हुण मजूसी ने जदों ये गल सुनी है ये नबी दी आल की होया जे असां इन्हां दे नाने दा कलमा नहीं पढ़िया, ये नबी दी आल मजूसी ने दौड़ ला दी है, अपने घर जाके अपनी बीवी नू कहंदा है एक कमरा साफ कर, ओनू अच्छे तरीके दे नाल उस कमरे की सफाई कर। बीवी बोली आंदी है की गल है क्यों कमरा साफ या कराना है? अगों मजूसी बोल के आंदा है मैं कमरा तां साफ या कराना वा, मैं अल्लाह दे आखरी नबी दी आल नू लैके आउणा है, मैं अल्लाह दी आखरी नबी दी आल नू लैके आउणे। मेरे करीम आका अलैहि सलाम दा कलमा पढ़न वालिओ हुण जदों कमरा साफ करा दिता गया वे, मजूसी दौड़दा गया वे, जाके कहंदा है आंदा सैयदादी है तेरे बच्चे किथे ने? आंदी है बच्चे मस्जिद दे अंदर ने, मैं जाना वा तुहाडे बच्चियां नू लैके आना वा। हुण मजूसी गया वे सैयदादियां नू नाल लैके, सैयदादी नू नाल लैके अपने कमरे अंदर दाखिल कीता है। अपनी बीवी नू बोल के आंदा है इन्हां दी बेअदबी ना करी, जितनी इज्जत हुंदी है इन्हां दी इज्जत कर, जितना एहतराम हुंदा है इन्हां दा एहतराम कर। इन्हां दा नाना नबियां दा सरदार, इन्हां दा नाना नबियां दा सरदार, इन्हां दा बाबे दा नाम अली है। मेरे करीम आका अलैहि सलाम दा कलमा पढ़न वालिओ हजूर दी फज़ल विच आके बहन वालिओ इधर जनाबे आला हुण ओ जेड़ा मालो दौलत आला सी, जेड़ा है ते मुसलमान सी, पर सैयदादी कोल कहंदा सी कोई गवाह पेश करना वाकईतन तू सैयदादी है कि नहीं है। हुण रात पै गई
خواب اندر ویندا کی ہے خواب اندر ویکھدا پیا ہے قیامت قائم ہو گئی ہے قیامت قائم ہو گئی ہے میری سرکار اپنے صحابہ نال چل دے پئے نے حضور اپنے صحابہ نال جا رہے نے کریم اپنے صحابہ نال جا رہے نے انہیں ویکھدا پیا وے حضور صحابہ نال جا رہے نے میری سرکار فرماندے نے فرمایا صحابہ او جیڑا جنت وچ او جیڑا جنت اندر محل ہے او میرے ایک غلام دا ہے او میرے ایک نوکر دا محل ہے ہن اے کوئی بول کے آندا تے خواب پیا ویکھدا ہے بول کے کہندا ہے آندا سونیا میں بھی تے مسلمانیاں نا میری سرکار نے فرمایا اگر تو مسلمان ہے تے گواہ لے کے آ اگر مسلمان ہے پھر گواہ پیش کرنا ان جناب اعلیٰ یہ دی آنکھ کھلی ان دوڑا لگ گئیاں نے وہ سیدزادی کس گھر اندر رہندی ہے آل رسول تے گھرانے والے کس گھر اندر رہندے نے انہوں پتہ چلیا فلاں مجوسی دے گھر نبی دی آل پئی رہندی ہے انہیں جا کے دروازے تے دستک دیتی ہے تے بول کے کہندا ہے نبی دی آل نو میرے حوالے کر دے جتنے پیسے لینے نہیں لے لے اگوں مجوسی بول کے آندا ہے آندا مینوں پیسے نہیں چاہیے دے میں تے نبی دی آل دی خدمت کرنی ہے میں کی کرنے نے ہونا پیسے آنو میں تے نبی دی آل دی خدمت کرنا چاہنا ہوں جناب آلہ وہ کہندا وے جیڑا وڈیرا دی تے مسلمان سی اگو بول کے کہندے میں مسلمان ہاں تو مجوسی ہے حق زیادہ میرا ہے کیونکہ ساڑھے نبی دی آل ہے اور مجوسی بولیا بول کے کہندا ہے جس نبی نے راتی تینوں زیارت کرائی ہے انہاں مینوں بھی زیارت کرائی ہے جنہاں تینوں بھی زیارت کرائی ہے انہاں مینوں بھی زیارت کرائی ہے وہ ساڑھے آقا میری خواب اندر آکے سانو سارے انو کلمہ پڑھا کے گئے نے تے راتی خواب اندر تو جنت اندر محل ویکھیا سی نا آندہ ہاں ہاں میں جنت اندر محل ویکھیا سی انہوں مجوسی جیڑا پہلے مجوسی سی انہوں بول کے آندہ ہے او جیڑا جنت اندر محل ہے او نبیان دے سردار نے مینوں دے دیتا ہے اس وجہ تو دیتا ہے میں انہاں دی آل نال پیار کیتا ہے انہاں دی آل نال محبت کیتی ہے پتہ چلیا جیڑا نبی دی آل نال پیار کردا ہے نبی دی آل نال محبت کردا ہے ایتھے بھی کامیاب ہے اگے بھی کامیاب ہے ایتھے بھی شانہ والا اگے بھی شانہ والا تائیں تے اسی گلی گلی جا کے ہر کوچے جا کے ہر نگر جا کے ہر بستی جا کے ہر علاقے جا کے ایک اعلان کر کے آنے عظمت ہے آل نبی بول نہ جانا عظمت لاغ جنہیں نہیں پڑھنا نبی دی آل دا ذکر نہیں کرنا اپنی نظرہ تھلے جھکا لے میری آل نہ ویکھے اوہی میرے آل ویکھے جنہیں نبی دی آل دا ذکر کرنا ہے ذکر کر کے آکھنے عظمت ہے آل نبی بولنا لوگ عظمت آل نبی بھول نہ جانا لوگ دیکھنا غیر کی باتوں میں نہ آنا ہے او سیدزادی دی اگر کوئی آگ دی پوجا کرن والا مجوسی خدمت کردا ہے میرے نبی خواب اندر آ کے کلمہ بھی پڑھاندے نے میرے آقا جنت وچ محل بھی دیندے نے
اے شان ہونا دیئے جڑے نبی دی آل نہ محبت کر دینے، نبی دی آل نہ پیار کر دینے۔ حدیث پاک سنے آجے، اے دو حدیثاں میں کٹھیاں پڑھن لگا۔ تے پہلی حدیث دا راوی کون ہے؟ پہلی حدیث دا راوی مولا علی۔ بندے کہن دے نے آج لوگ کی آکھن کوئی آکھے میں علی پاک نو ماننا، میں کیا بڑی اچھی گل ہے، علی پاک نو جڑا ماندا نہیں مومن ہی نہیں، علی پاک نو ماننا، میں کہا جی اچھی گل ہے، علی پاک نو ماننا ہے تے علی پاک دی بھی ماننا۔ سیری حلالو میں نو پتہ چلے جوندے بیٹھے نے، سیر حلالو نہیں بولنا تے، میں کہا علی پاک نو ماننا ہے، اونا دی کیوں نہیں ماندا؟ سبحان اللہ۔ کئی بندے پریشان ہو کے میرے آقا نے فرمایا جیڑا بندہ اینا شمع وچوں کسے ایک نال بغض رکھے، میرے آقا نے فرمایا فلا صلاۃ لہو، فلا صلاۃ لہو، میرے آقا نے فرمایا ولا حجہ، میرے آقا نے فرمایا ولا زکاۃ، میرے آقا نے فرمایا جیڑا شمع وچوں کسے ایک نال بغض رکھے او دی نماز بھی نہیں، او دا روزہ بھی نہیں، او دا حج بھی نہیں، او دی زکاة بھی نہیں۔ جدو قیامت آلے دن اٹھایا جائے گا، قبر وچ اٹھایا جائے گا، سنیا جملہ سنی ضائع نہ کری، میری آقا نے فرمایا نماز بھی نہیں، روزہ بھی نہیں، حج بھی نہیں، زکاة بھی نہیں، تے قیامت دن جدو قبر وچ اٹھایا جائے گا حکم ہوئے گا او جہنمی لگا جا۔ زندہ اگوں ہر بندے دی اپنی مرضی ہے۔ میرے آقا نے فرمایا قیامت والے جدوں قبر چ اٹھیا جائے گا نا حکم ہوئے گا او جہنمی لگا جا، لگا جا، لگا جا، جنت والوں نہیں جانا ہے جدے دل اندر اینا دا پیار ہوئے گا۔